السلام علیکم جی، تمام ٹک ٹاک دے فرینڈ نوں اناؤنسر زوار دانش دانی دی طرفوں محبتاں بھرا سلام۔ بھراواں دے پیش نظر اج دی وت بڑی خوبصورت جہی ویڈیو۔ پیغام ہی ہوندا ہے میرے دوہڑے چ۔ پس منظر تے توجہ کرسو تے انشاءاللہ چس آوسی۔ گلاں سچیاں ہوون تے کمنٹ اچ لازمی سارے یار تائید بھی کیتا کرو۔ کسے بندے نال تسی بہوں زیادہ پیار کردے ہو نا، جس نال تسی زیادہ پیار کردے ہو نا، ہمیشہ او بے قدرا ہو ویندا۔ تے جیہڑا تہاڈے نال پیار کردا نا، اصل سجن تہاڈا او ہوندا۔ بھائی، مال نال پیار، بخت نال پیار، اک ہر ویڈیو چ میں گل دس رہیا۔ مخلص دلوں کوئی کسے دا نال بھی نہیں ہوندا ایس دور اچ۔ بندے بھائی جی انجے منہ دی چڑھتل بنائی رکھدے نے، اسی تیرے نال انج تے ہنج تے، او بندہ وت اوہدے پچھے لگ کے بڑے نقصان کھا باہندا، بڑے گھاٹے کھا باہندا، بڑا کجھ ونجا باہندا، چنگے رشتے چھوڑ دیندا۔ انہاں دے واسطے پیا دوہڑا پڑھدا، بے قدرے جئے جیہڑے سجن ہوندے نا، شالا او وی چا سنے نا ساڈا دوہڑا۔ اسی اس پچھے جگ خاموش ونجایا ہے، ساڈے کہیں نال ویر ہی کوئی نہ ہے۔ اوئے انہاں او بندہ چنیا، شہر اچ پنیا، بندے پیندے خیر ہی کوئی نہ ہے۔ معلوم ہویا اوہدے دل دے وچ ساڈے پیار they air ہی کوئی نہ ہے۔ اوئے اساں جس دیاں جتیاں چمدے رہے ہاں، اس بندے دے تے پیر ہی کوئی نہ ہے۔